درود و سلام آقا دو جہاں محبوب الرحمن شمس الضحیٰ بدر الدجا سب چشمہ رشد و ہدا منبع رب ارض و سما والی بطحا امام الحنفاء امام القبلتین جد الحسن والحسین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات برکات ہوتی جو مقام میں اس وقت تلاوت کیتا ہے اس کا تعلق قرآن پاک دے پہلے سپارے دے نال سورت کا نام سورت البقرہ الحمدللہ آج دا اے عظیم الشان پروگرام قاری محمد اسلم صاحب فاروقی حافظہ اللہ انہوں نے الحمدللہ اور انہوں نے بیٹیاں نے عبدالواحد اور اظہار الحق انہوں نے منعقد کیتا ہے اللہ کو عطا گہرائیاں چو دعائے وے کہ اللہ پاک انہاں دیاں کاوشاں محنتاں شرف قبولیت کے نال نواز دے دوستو بزرگوں آج دے اس پروگرام دے اندر انشاءاللہ العظیم اللہ دی مدد نال او دی مہربانی دے نال میں اے ثابت کراں گا کہ میرے آقا تواڈے پیغمبر علیہ السلام آئے انساناں وچوں نے سارے انساناں نالوں اعلیٰ شان پا کے آئے نے سارے انساناں نالوں اعلیٰ مرتبہ پا کے آئے نے سارے انساناں وچوں اچھا مقام پا کے آئے نے نال میں انشاءاللہ اے بھی بیان کراں دا مروجہ اے جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیدائش دے دن تھے اور پیدائش دے دن وفات دے دن پیدائش کا دن دے کے جناب مروجہ جو جناب خرافات کیتیاں گئیاں اور کیتیاں جا رہیاں نے انشاءاللہ مروجہ میلاد دے اتے بھی انشاءاللہ آج دی میری شلوار ہوئے دی للکار ہوئے دی میرا بیان ہوئے دا میرا اعلان ہوئے دا اور انشاءاللہ العظیم اس بات کا انشاءاللہ العظیم اے واضح کیتا جائے گا کہ نبی علیہ السلام دی عظمت دے اندر شک نہیں نبی پاک دی شان دے اندر کسی قسم دا کوئی شک نہیں بلکہ عظمت بھی لا ریب ہے اور شان بھی لا ریب تے بے عیب ہے اور پیغمبر علیہ السلام دی عظمت شان بلندی اور رفعت اللہ پاک نے سب تو اونچی عطا فرمائی ہے عظمت محمد مصطفیٰ کو عطا فرمائی ہے آج ذرا میں بلا تمہید اپنی بات نو شروع کرا انشاءاللہ العظیم آج میں قرآن دیا آیات کو کافی انشاءاللہ سہارا لوانا ذرا غور فرمانا میرے آقا اجے دنیا تے تشریف لے آئے نہیں دو باپ بیٹا آئے نے ایک دا نام ابراہیم ہے بیٹے دا نام اسماعیل ہے بیت اللہ پایا تکمیل تک پہنچا دیتے ہیں ہم کئی دعاواں کرتے نے اللہ اندہ میرے نبیوں
منگو جو منگنا جے پر قربان جاوا صدقے جاوا اے ساریاں دعاواں دا جیڑا ریزلٹ اے دعائے ساریاں دعاواں دا جیڑا نچوڑے اے دعائے جیڑی میں دسن لگا ابراہیم نبی نے ہاتھ چکے نے او منگدا پیا اسماعیل آمین پیا کہندا تے منگدے کنوں نے آمنہ دے لال نو منگدے نے تے منگدے کتھے نے بیت اللہ شریف وچ کھلو کے منگدے نے آ سنو دعاواں ہو رہیاں نے نالے نبیاں کولوں منگن دیاں چاچا سن لو نبیاں کولوں منگن دیاں چاچا سکھ لو نبیاں کولوں منگن دے طریقے سکھ لو نبیاں کولوں منگن دے سلیقے سکھ لو درد دل نہ ذرا قرآن سننا رب ذوالجلال فرماندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمۃ ویزکیہم انک انت العزیز الحکیم اے عرش والے ربا ساڈے ربا ساڈے خالقا ساڈے مالکا انہاں دے وچوں ایک رسول بھیج دے اس واسطے رسول آ کے تیری آیتاں پڑھ پڑھ کے انہاں نوں کتاب و حکمت دی تعلیم دے تے انہاں نوں پاک کرے انک انت العزیز الحکیم بے شک اللہ تو غالب حکمت والا پتہ اے لگا کہ اس آیت تو پتہ لگدا پیا ہے کہ میرے آقا آئے انساناں وچوں نے سارے انساناں تو اونچی شان پا کے آئے نے سارے انساناں چوں اونچا مقام پا کے آئے نے اجے تینوں سمجھ نہیں آئی آ میں قرآن دا ایک ہور مقام پیش کراں درد دل نہ ذرا قرآن سندا جا اے سارا دوسرا سورت کا نام سورت البقرہ چا میرا حوالہ انشاءاللہ العظیم کوئی ماں دا پتر جیڑا کدی غلط ثابت نہیں کر سکدا مولوی زہر دا پیالہ پی کے مرتے سکدا پر ذوالفقار صدیقی دا انشاءاللہ العظیم اے حوالہ دیتا کوئی ماں دا پتر کدی غلط نہیں کر سکدا آسمانہ ذرا غور فرمان دے جانا رب ذوالجلال اعلان فرما رہا نے فرمایا میرے محبوبہ اعلان فرما دیو اور سنو قرآن فرمایا کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون رب ذوالجلال فرماندے نے میں رسول بھیجیا انہاں دے وچ بھیجیا انہاں دے وچوں بھیجیا تاکہ آ کے میری آیتاں پڑھ پڑھ کے انہاں نوں کتاب و حکمت دی تعلیم دے انہاں نوں پاک کرے انہاں نوں کتاب و حکمت دی تعلیم دے او چیزاں سکھلاؤن واسطے رسول آیا وَيُعَلِّمُكُمْ مَا لَمْ تَكُونُوا تَعْلَمُونَ او چیزاں سکھلاؤن واسطے سونا نبی آیا جیڑے نبی تو پہلے چیزاں دا انہاں نوں پتہ ہی کوئی نہیں سی اور چیزاں نوں سکھلاؤن واسطے اور چیزاں نوں پڑھاؤن واسطے آیا تے میرا پیر محمد آیا صلی اللہ علیہ وسلم اچھا تینوں سمجھ نہیں آئی آپ قرآن دا ذرا ایک ہور مقام نوٹ کر لے اے قرآن دا سفارہ چوتھائی کرتے دل نال قرآن سن لے پتہ اس ایت تو بھی لگا کہ میرے آقا آئے انساناں وچوں میں ارے سارے انساناں نالوں اونچا شان پا کے آئے سارے انساناں نالوں اونچا مرتبہ پا کے آئے سارے انساناں نالوں اونچا مقام پا کے آئے اجے تینوں سمجھ نہیں آئی میں قرآن دا ایک ہور مقام پیش کرا سرا درد دل میں اللہ دا قرآن سن لے سوارا قرآن دا نکل آیا چوتھا
سن ذرا قرآن ایتھے بھی میرے نبی دا شان سن قرآن ایتھے بھی میرے نبی دا شان میں قربان جاما صدقے جاما آواز آ رہی اللہ قد من اللہ علی المؤمنین لقد من اللہ علی المؤمنین استبعث فیہم رسولا من انفسہم ہائے رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ رب ذوالجلال فرماندے نے میں احسان کیتا عرشاں والے ربا تو ساڈے تے بڑے احسان نے تیرے اللہ زمین بنا دتی ہو ساڈے واسطے فرش اللہ زمین دا فرش بنا دتا ہی اللہ اے بھی تیرا بڑا احسان ہے اللہ چند جیڑا اے جناب عرشاں والے ربا بغیر تھما تو آسمان کھڑا کر دیتا ہی اے بھی تیرا بڑا احسان ہے آسمان دے اوتے چند چمکا چھڈے اے بھی تیرا بڑا احسان ہے تارے چمکا چھڈے نہیں یہ بھی تیرا بڑا احسان ہے اللہ سونے سانو سورج جیسی نعمت عطا فرمائی ہو یہ بھی تیرا بڑا احسان ہے عرشاں والے ربا سانو مکان عطا کیتے ہی اللہ سونے بیویاں عطا فرمائی اللہ اولاد عطا فرمائی اللہ تیرا بڑا احسان ہے اللہ کھان واسطے طرح طرح دیا نعمت عطا کیتی اللہ یہ تیرا بڑا احسان ہے اللہ سونے تیرے احسان تے بڑے نے پر اللہ ایتھے کیڑے احسان دا تذکرہ ہو رہا ہے پر اللہ ایک ہور گل سن لے اللہ سونیا اے بھی ذرا دس دے اے احسان کیتا ہی تے کنا تے کیتا ہی اللہ احسان جڑے احسان دا ایتھے تذکرہ ہو رہا ہے عرشاں والے ربا احسان مشرکاں تے ہویا فرمایا نا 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 اللہ بدعتیاں تے ہویا ہوئے دا فرمایا نہیں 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 اللہ یہودیاں تے ہویا ہوئے دا فرمایا نا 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 اللہ عیسائیاں تے ہویا ہوئے دا فرمایا نا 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 اللہ عیسائیاں دے اوپر احسان ہوئے دا فرمایا نہیں اللہ سکھاں تے ہوئے دا فرمایا نہیں اللہ اے ہندوؤں تے ہوئے دا فرمایا نا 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 اللہ پھر ایتھے احسان جیڑا ہو رہا ہے اس احسان دا پھر تذکرہ تو کر رہے ہیں تے احسان کر رہے ہیں تے کنا تے کر رہے ہیں عرشاں والے ربا ذرا دس تے صحیح لاہور دے واسی اے پتہ کر لین لاہور دے واسیاں نو پتہ لگ جائے احسان کنا تے ہویا فرمایا میں احسان مشرکاں تے نہیں کیتا ارے میں احسان بدعتیاں تے نہیں کیتا میں احسان عیسائیاں تے نہیں کیتا میں احسان جیڑا سکھاں تے نہیں کیتا میں احسان جیڑا اے جڑے احسان دا ایتھے تذکرہ ہو رہا ہے میں ہندوؤں تے نہیں کیتا عرشاں والے ربا پھر احسان ہویا تے کنا تے ہویا فرمایا میرا قرآن پڑھ لے پتہ لگ جائے گا احسان کنا تے ہویا سن فرمایا لقد من اللہ علی المؤمنین لقد من اللہ علی المؤمنین اللہ نے میں احسان کیتا مومنہ دے ہوتے اللہ کی احسان کیتا ہی جان بنائے احسان کیتا فرمایا نہیں نہیں اللہ زمینہ بنائیا نے احسان کیتا فرمایا نہیں نہیں اللہ آسمان نے بغیر تھما تو کھڑا کیتا ہی احسان کیتا فرمایا نہیں نہیں عرشاں والے ربا پھر آج میں تیرے کو پوچھنا عرشاں والے ربا پھر اے دس کھان پین واسطے چیزاں دیتی ہے احسان بڑا ہے اللہ اس احسان کو جتلایا فرمایا نا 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 اللہ مکان دیتے ہی اللہ بیویاں دیتیاں نہیں عرشاں والے ربا پھر شاد و اولادہ دیتی ہے اس احسان کا تذکرہ کیتا ہی فرمایا نہیں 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 اللہ کہنا احسان کا تذکرہ فرمایا یسبعث فیہم رسولا من انفسہم ہائے رسولا من انفسہم رسولا من انفسہم رسولا من انفسہم فرمایا تواڈے وچوں تواڈیاں جاناں چوں میں اپنا رسول محمد بھیج چھڈیا ہے نعرہ تکبیر
بلندی مصطفیٰ مولانا سرفراز صدیقی صاحب عرش والے ربا ایک قادر واسطے رسول بھیجے گئی فرمایا یتلو علیہم آیات ہی یتلو علیہم آیات ہی وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ رسول دے آمد مقاصد سننا رسول اس واسطے آیا ہے کہ قرآن دیا آیتاں پڑھ کے انہاں نو پاک کرے مشرکاں نو شرک تو بدعتیاں نو بدعت تو پاک کرے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ انہاں نو کتاب و حکمت دی تعلیم دے اے رسول تو پہلے کیسے سن وَإِنَّ كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا اے رسول تو پہلے سارا سر کمرائی دے اندر سر کہ میرا رسول آیا اور رسول نے قرآن سنایا لوگ کمرائی کی چور نکل کے اچھائی کی طرف آئے رسول نے قرآن سنایا پٹھے رستیاں نو چھٹ کے سیدھے رستیاں دی طرف لوگ آئے اور میرے نبی علیہ السلام آئے میرا آقا آیا اینا مقاصدہ واسطے آیا ہے اینا مقصدہ پورا کرنے واسطے آیا ہے آجے تینوں نہیں سمجھ آئی آپ میرے پیچھے پیچھے چلتا جا آج گلشن محمدی کی سیر کرتا جا آج سن ذرا غور فرماتا جا اے سپارہ چوتھا خود میں جیرا سپارہ پیش کر لگا میں آکھیا سی آج میں قرآن دیا یاد کرو راج کے سہارا لے لے آج سن ذرا غور کر آج سپارہ یارما درد دل نہ قرآن سن اور تیریاں شرکیاں آوازاں سے ہوتے مباحت کی آواز غالب آتے رہے گی تیرے شرکیاں نعرے اندے ہوتے مباحت الحمدللہ قرآن پڑھنا غالب آتے رہے گا آسان ذرا غور فرما سپارہ نکل آیا قربان جاوا یارما سورت کا نام سورت توبہ ایتھے بھی یہ ہوئی بات آئے دی اللہ فرمان دے لقد جاءکم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم ترجمہ سن لے کس کے نتیجے سے پہنچ کے چلا جا فرمایا لقد جاءکم رسول من انفسکم اللہ فرماتے نے میں بھیجیا رسول تو آتے بھیج آیا تو آنیاں جانا جو آیا ہے اگے سن عزیز علیہ ما عنتم جدو مومنان تکلیف پہنچ دیئے میرا رسول پریشان ہو جاتا ہے پر اگے بھی گل سن حدیث علیکم حدیث علیکم لوگوں میرا نبی بڑا حریص عرشہ والے ربا ایتھے تے سارے حریص بنے نے جے زمیندار نو دیکھیے وہ آدھا 10 ایکڑ زمین 20 ایکڑ بننی چاہیے جناب جے سے تاجر نو دیکھیے جے سے سوداگر نو دیکھیے وہ آدھا ایک مارکیٹ 2 مارکیٹاں بنیاں چاہیے میں جے سے کل 10 لاکھ وہ آدھا جناب 20 لاکھ بننا چاہیے عرشہ والے ربا ایتھے ہر دنیا دار بندہ جیڑا وہ حریص بنیا ہویا تیرا نبی بھی حریص دنیا دار بندے بھی حریص پھر تیرے نبی دا دنیا داراں دا فرق کیے اللہ فرماتے نے تم فرق دس دے میرے نبی دا تے دنیا داراں دا فرق کیے آؤ میں دسا ایتھے دنیا دار بندہ دنیا دے مال دا حریص ہے تے میرا نبی اس بات دی حرص رکھدا عرشہ والے ربا ایڈے
سونے چہریاں والے لوگ نے شرک تے بدعت کر کے کتے جہنم دا پالن نہ بن جان بلکہ انہوں نے میرا کلمہ نصیب فرما کے تے اپنے جنت دا داخلہ نصیب فرما دے اب تیرے ہرس دے پتے لگ گئے نے دنیا داراں دے ہرس دے پتے لگ گئے نہیں میرے نبی دے ہرس دا پتہ لگ گیا ہی سن حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم فرمایا میرا نبی مومنہ واسطے رؤوف الرحیم میرا نبی مومنہ واسطے بڑا مہربان ہے اس قرآن دی آیت تو بھی پتہ لگا کہ آقا آئے انساناں وچوں نے سارے انساناں نالوں اونچا شان پا کے آئے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام ربیع الاول دے مہینے عام الفیل والے سال دے اندر آقا عام الفیل والے سال دے اندر اپنا کافر نو جدوں اللہ نے فرق کیتا او دے تو 50 یا 55 دن بعد میرے آقا علیہ الصلوۃ والسلام 9 ربیع الاول نو سوموار دا دن لوگوں سوموار دا دن صبح صادق دا ٹائم جب میرے آقا دنیا تے جلوہ گر ہوئے پھر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے 63 سال زندگی گزاری 63 سال زندگی گزارن دے بعد میرے آقا علیہ السلام 12 ربیع الاول نو جدوں تو نچ کے گزارا کیتا اور جدوں تو ظالم لٹیاں پا کے گزارا کیتا اس دن تے سیدہ فاطمہ الزہرا صلوات اللہ علیہا اے سلام اللہ علیہا کنڈاں نو لگ لگ کے رون دیاں نے پر سالمہ کسے دا مر جائے تینوں پھر بھی روٹی چاہیے کسے دا جی پیا تیرا تا میرا تیرا تا میاں منگلا ٹائم پڑھنا ہی نہیں دا تربیلا ٹائم تیرا پیٹ پہ پڑھنا ہی نہیں دا کوئی مر جائے تے تیری عید کوئی چھپ پہ تیری عید آسان ذرا غور فرمانا 12 ربیع الاول سوموار دا دن 63 سال میرے آقا نے زندگی گزاری تے سوموار دے دن 12 ربیع الاول نو 66 دے ٹائم تے آقا دنیا تو چل بسے نے مولوی وفات بیان نہیں کرتا پیدائش بیان کرتا ہے میلاد بیان کرتا ہے اور پیدائش کا معنی عربی سے میلاد ہے تے میلاد کا معنی پنجابی سے پیدائش کرا دے کہ آقا علیہ الصلوۃ والسلام پیدا ہوئے نے پر گل سن لے آقا آئے انساناں وچوں نے سارے انساناں نالوں اونچا شان پا کے آیا تے میرا پیر محمد آیا صلی اللہ علیہ وسلم اجے نہیں تینوں سمجھ آئی میں ایک قرآن دا اور مقام پیش کرا اے 12-28 سورت دا نام سورت جمعہ اور 4 سورت جمعہ دی دوسری آیت ہی چلیا قرآن کٹ کے ویکھ لئی اللہ فرماندے نے هو الذی بعث امیین رسولا منہم ہائے رسولا منہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ اس ذات جن نے امیہ دے اندر انپڑھا دے اندر اپنا رسول بھیج دیتا انہاں دے وچوں بھیجیا کادے لی یتلو علیہم آیاتہ اللہ دیا آیتاں پڑھ کے وَيُزَكِّيهِمْ انہاں نو شرک تے بدعت تو پاک کرے وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ انہاں نو کتاب و حکمت دی تعلیم دے وَإِنْ كَانُوا رسول تو پہلے کیسے حالات سن سونے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ رسول تو پہلے لوگ
سراسر گمرائی دے اندر سن بھائی بھائی نو قتل کر رہا سی رسول تو پہلے بھائی بھائی نو قتل کر رہا سی زندہ بیٹیاں نو قبراں دے اندر چاک کے بھرپور کر دیتا جاتا سی لوگ ایک دوسرے دے خون دے پیاسے سن لوگ بتاں دی پوجا کرتے پھرتے سن کوئی حجراں دی پوجا کرتا سی کوئی شجراں دی پوجا کرتا سی اور جب میرے آقا دنیا دے تشریف لے آئے جڑے بیٹیاں دے قاتل سن انہاں نو بیٹیاں دا پاسبان بنا دیتا ہائے میرے آقا نے جدو قرآن سنایا اور بیٹیاں دے قاتلاں دے متعلق جدو نبی نے قرآن پڑھیا آکھیا وائی سلم اودا تو سوئلات وائی سلم اودا تو سوئلات بے آئی سمبین کو تلات میرے آقا علیہ السلام نے جدو قرآن سنایا جڑے بیٹیاں دے قاتل سن اور بیٹیاں دے پاس بار بن گیا میرے آقا علیہ السلام دنیا میں جلوہ کر ہوئے میرے پیغمبر نے جدو لوگوں نے قرآن سنایا جڑے پتہ دیا پوچھا کرتے سن وہ ایک رب دی پوجا کرنی شروع کر دیندے نے جڑے حجرات دے اگے ہائے جڑے شجرات دے اگے اپنا سر نواندے سن وہ ایک رب دے سامنے جھکنا شروع کر دیندے نے میرے آقا دے مقاصد اے بیان کریا کر میرے آقا علیہ السلام نے جدو قرآن سنایا جڑے ڈاکو چور لٹیرے سن وہ ساتھ بن گئے میرے آقا علیہ السلام آئے میرے آقا نے جدو قرآن سنایا مشرک مواحد بن گئے میرے آقا علیہ السلام نے جدو قرآن سنایا ہائے بدتی جڑے نے وہ متبع سنت بن گئے میرے آقا علیہ السلام نے جدو قرآن سنایا جڑے ایک دوسرے دے ویری سن وہ ایک دوسرے دی جان دے محافظ بن گئے نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ رفعت مصطفیٰ مولانا ذوالفقار صدیقی صاحب میرے آقا علیہ السلام آئے نے انہاں مقاصد واسطے آئے نے اے مقاصد تو بیان نہیں کردا انہاں لیٹا لا لو آ کر لو او کر لو اگے انشاءاللہ سارا کچھ دساں گا ذرا سنتے صحیح اجے تے میرے پسینہ آ نہیں رہا تے جسم کھل نہیں رہا نہیں تے انشاءاللہ العظیم بیان چلتا جائے گا اللہ دی توفیق نال ذرا قرآن سن کسی نتیجے تے پہنچ جا اور نبی کا دے واسطے آیا نبی دے مقاصد بھی نے سپارہ آ گیا ہی ہوا تے درد دل نال قرآن سن لیا ذرا اللہ فرماتے ہیں اللہ زین یتبعو الرسول النبی اللہ اللہ زین یتبعو الرسول النبی او میری اللہ زین یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل یأمرهم بالمعروف وینہاهم عن المنکر ویحل لهم الطیبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون رب ذوالجلال فرماتے ہیں اللہ زین یتبعون رسول النبی او میری اللہ زین یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل فرمایا وہ لوگ تابعداری کرتے ہیں امی نبی دی کیوں اس واسطے تابعداری کرتے ہیں اپنی کتاباں دے اندر شان میرے نبی دا پڑھتے ہیں اپنی کتاباں دے اندر عصمت میرے نبی دی پڑھتے ہیں کیڑیاں کتاباں وچ سونا شام ہے اللہ فرماتا ہے یجدونہ مکتوبا عندهم التوراۃ والانجیل اور قرآن دے اندر بھی شان محمد پڑھتے ہیں اور انجیل دے اندر بھی شان محمد پڑھتے ہیں تے نبی دے آن دے مقاصد کی نے سن یامرہم بالمعروف
یامرہم بالمعروف، میرا نبی آیا نمازہ پڑھن دا حکم دین واسطے آیا، یامرہم بالمعروف، میرا نبی آیا تہجد پڑھن دا حکم دین واسطے آیا، میرا نبی آیا قربان چھاما، میرا نبی آیا یامرہم بالمعروف، لوگاں نو چنگے کماں دا حکم دین واسطے آیا، یامرہم بالمعروف، نبی آیا صدقہ خیرات کرن دا حکم دین واسطے آیا، یامرہم بالمعروف، نبی آیا تے چنگے کماں دا حکم دین واسطے آیا، اگے سن وینہاہم عن المنکر وینہاہم عن المنکر، میرا نبی آیا تے برے کماں کو روکن واسطے آیا، میرا نبی آیا شراب کو روکن واسطے آیا، میرا نبی آیا زنا کو روکن واسطے آیا، میرا نبی آیا سود کو روکن واسطے آیا، وینہاہم عن المنکر، میرا نبی آیا برے کماں کو روکن واسطے آیا، وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات، قرآن یا قرآن نصیبوں سن والیا قرآن سن، رائی سن والیا قرآن سن، اگانے سن والیا قرآن سن، وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحل لہم الطیبات، جیڑیاں چیزاں پاک سن انہاں نو حلال کرن واسطے میرا پیر محمد آگے آئے، وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ، کہ جیڑیاں گندیاں چیزاں سن، جیڑیاں خبیث چیزاں میں انہاں نو حرام کرن واسطے میرا پیغمبر محمد آیا، وَيَسَعُ عَنْهُمْ إِسْرَهُمْ، اور تواڈے سراں دے اوتوں بوجھ لان واسطے میرا پیر محمد آیا، وَيَسَعُ عَنْهُمْ إِسْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي